محمد رتبے نو کوئی نہیں سکتا، جہاں دی رحمت کہا کوئی نہیں سکتا۔ اہل حدیث دا قول شہادت دی گلی، میرے پیر وانگوں کھڑی کر کے ولقا سما تیر وانگوں، کہر کر کے ٹکرے دکھا کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو کوئی نہیں سکتا۔ پھرن پیر جگ جائے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگان وڈیاں، پر قرآن کلمہ پڑھا کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو کوئی نہیں سکتا۔ جتھے رات معراج واقعہ دا بشر، جتھے رات معراج سرکار پہنچی، ستا کل چیر جا پار پہنچی، باج میرے محمد تھے جا کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو کوئی نہیں سکتا۔ تے گل سن والی جے لکھاں کروڑا من سونا ہوے او دے نال لکھن دے قابل جے، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، نہ ہن نبی جگ تے آ کوئی نہیں سکتا، جہاں دی رحمت کہا کوئی نہیں سکتا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا۔ آواز ہوئی ما کان محمد ابا احد من الرجال ولكن رسول الله وخاتم النبيين، وكان الله